برے ظہور امام زمانہ بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا ارن حطاو تسکنہ ورزقتہ وتمتعہ فیہا طویلا. بسم اللہ الرحمن الرحیم. ناؤد علی مظہر العجائب تجد ہو لکا فی النوائب کل ہمیں مغمن سے انجلی بے عظمت کیا اللہ بے نبوت کیا محمد بے ولایت کیا علیو یا علیو یا علی ادرکنی فی سبیل. صلوات اونچے آواز میں پڑھو. صبح دا ذکر پاک شروع تھے. یقیناً تھک پیو سو لیکن صلوات ہی کیسی عظیم عبادت ہے جن وچ تکلیف کوئی نہیں اجر زیادہ. کوشش کرو مل کے صلوات پڑھو. نعرہ تکبیر کافی جمع خالق برد نام بلند بلند چاو. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری. دنیا تو بلند کر کے اچھے نعرہ حیدری. صلوات اچھے والے پڑھو. بس کوئی زیادہ دیر نہیں. بانی دی حیثیت گھر دی مجلس حاضری واجب سمجھنا. میرا گھر ہے باوے ہوں میرے مہمان ہیں امام حسین دے معروف مدا حرف آخر انہوں دعا منگا بنی ہے. تسوں بھی کافی دیر دے ذکر پاک سنن لگے تھک پے ہو. مالک میرے بھائی دی پوڑی بھی چھائی منظور فرماوے. چوروں کا خالق مزید زبان تاثیر عطا فرماوے. تھوڑا ٹرایا مالک منظور فرماوے. اتنے سارے دور تو مہمان ازادار آئے مالک سفر بے خطر فرماوے. زندگی اندر آ جاؤں. کوئی خطبہ نہیں کوئی بند نہیں. ایندے ٹائم وچ میں ایک دی گل کرنی ہے. فقط حاضری اور فقط دعا گھننی ہے. ایو ٹائم آ شام دے باہروں قبر تے متھا رکھ کے پیا دیے حالیں کوئی نہیں آیا. بسم اللہ کر لکھ واری آکا میں صدقے تھی پواں میں تیرا ایک لمحہ ہی ضائع نہیں کیتا. تھک بے شک پیا اس نے ذکر کافی دیر دا شروع ہے لیکن بسم اللہ کراں لکھ واری آکھاں رون والے آزادار ہو. شام دے باہروں قبر تے متھا رکھ کے شام دے سفراں دی تھکی ہوئی دائی حبش دی ملکہ وال سفیدن جو کی ہوئی کمارے علی بادشاہ دی دھی دی قبر کو ہاں نہ لا کے پیا دیے ہڈ بہو مارے محالے کوئی نہیں آیا. آدھی اماں ناراض نہ ہو میرے سجاد دی کوئی مجبوری ہو سی. ایک دفعہ وت سڈ مار قبر تو متھا چاہے بھائی مجتبہ پوڑی بھی صحیح منظور ہوئے بزرگاں دا سایہ قائم ہوئے. دعا واجب سمجھے نہ رون والے ہو قبر تو سر چا کے دوے ہاتھ سر تے رکھ کے ادی کھڑی جان نیاں تو ہی تھک ہوئے جان نیاں تیری ہے کرن دا صدقے رو رو کے ادی جان نیاں بیمار ہیں. لیکن سجاد سڑیں دی اس واسطے ہاں شریف نوکر سرداراں دے گلے برداشت نہیں کریں دے. شام دے باہروں بسم اللہ کراں میں دا آخری ٹائم ہے میں رول کے مر وجنا ہے. قیامت تک لوگ اکثر نوکری کیتی ہے آخری ٹائم وارث کوئی نہیں آیا. اے حالت ہے شام دے باہروں بھائی جان مدینے کیڑی حالت ہے. غیرت دے مریض کو زہر ملی ہوئی ہے. جائیں بغیر چادر دے ماں بدماشیں چھڑ دیئے ڈٹھیے ہوں دا جگر کپی کے بہر پیا ہوں دے. واہ واہ بسم اللہ کرنا لکھواریا کا بابا نو کاراں. بسم اللہ کرنا بابا میں نو کاراں لکھواریا سیدو جا ہوا جلدی ہے جت بھا بلدی ہے. جائیں شام دے بدماشیں ماں بغیر چادر دے چھڑ دی ڈٹھی ان کا جگر کپی کے باہر پیا آدھا سڈ مارا نے میں زیادہ نہ پڑھ وجہ بس وین دے قریب آواں. سڈ مارا نے بھائی جان رو کیا دن
باقر لال میرے قریب آ تیرا میرا پنجواں امام قریب آئے قدم تے ہاتھ لائے بابا حکم رو رو کیا دے میرا لال شام دے باہروں ٹر ون رو کیا دے بابا ہی حالت چھوڑ کے میں شام دے باہروں بھائی جان یہ لفظ ہا جن دے واسطے میں محنت کیتی ہے کچھی وطن ہے میرا گھر ادب سن کے آئے کرن دے آدھی لوگو سر چاؤ رو رو کیا دے میرا لال نہ روا شریفوں کو وقت نہیں بھول دے میرے نال مہاراں چھکیندی رہی ہے واہ واہ بسم اللہ کرا لکھواری آکا نوکرا بابا رو رو کیا دے شریفوں کو وقت نہیں بھول دے میرے نال مہاراں چھکیندی رہی ہے آج آخری ٹائم ہے باقر امام ٹرا آیا شام دے باروں میرے حصے دیا سو آ گئے میں مطمئن ہو گیا ہاں جی آن دی ہوئے جیتے مقدوم آن دی موہر ہون دی ہے اتنا چاند ہے مجھے ہر دار دی توجہ ہو جائے تو میں ہک وینڈ پڑ چھوڑا رونا لے ہو شام دے باروں آئے کبر تے متھا رکھ کے پیا دیے دیکھا لیں کوئی نہیں آیا اس تو وڈا دکھا لاؤز بھائی مجھتے بات شاید اس مسائے بچ نہ ہوئے آزادار تھک پیتا ہے نہ کرے سی میں کو ممبر دی قسم میں رو کے پیا دیا ہر دکھ دی بھائی والیں جت سجاد کنڈ تے جھلیں دا رہے میں ہتھوں تے جھلیں دی رہی ہیں بسم اللہ کرن لکھواری اکھاں حسنین خان جی اللہ کا بسم اللہ کرن بابا لکھواری اکھاں نو کرن بسم اللہ بابا رو رو کے دی حالیں کوئی نہیں آیا سجاد جت کنڈ تے جھلیں دا رہے تے میں ہتھوں تے جھلیں بس کنڈ والے پاس وائن آئے ڈاڈی میرا سلام بسم اللہ کرن سجاد ہے نا ڈاڈی سجاد دا باقر اس تو زیادہ جلدی سے زیادہ میں کاری نہ سکدا سید و بزرگوں دی اولاد دعا فرمے سو لالچ دعا دے رون والے اللہ گواہ ہے کنڈ والے پاس آواز ہے ڈاڈی میرا سلام بسم اللہ کرن سجاد ہے نا ڈاڈی باقر رو رو کیا دیے بابے غریب سمجھئی نہیں آیا رو کیا دے ڈاڈی نہ روا میرے بابے دی مجبوری کیڑی مجبوری یو کو زہر مل گئی ہے آخری لفظ سے ہک وین بھائی جان پوری بھی چھائی منظور ہوئے اللہ گواہ ہے رو کیا دے میرے بابے کو زہر مل گئی ہے زہر دا نام آونا تڑپیے رو کیا دیے باقر لال بچ دی مہینہ منت لینے میں کو بابا ملینے امام انگلی دراز کیتیاں وطن والے نگاہ پئی اپنی تکلیف بھول گئی مٹی تے جھن پئی باقر تلیاں ملیاں رو رو کہہ دے ڈاڈی انج پے رون دیو رو کہہ دے باقر ناراض نہ ہوئے میں تیرے بابے دی غربت کو نہ رونی تے ڈاڈی کیوں رونے ہو رو کہہ دے باقر میں ڈٹھے کڑوں بھینی جام پانی دے چائی کھڑیاں تے کڑوں دھیاں وین کڑیاں کریں دیاں میں کو ہوندی غربت یاد آئی ہے جڑا دیگر لے آدھا آلیا بھین میں کو ترہ کھا گئی ہے واہ واہ بسم اللہ کرام بسم اللہ لکھواری آکھاں رہ دا پیاں ہر زدار دی آکھ واس پئیے میری محنت اجر رہتا ہے بسم اللہ کرام لکھواری آکھاں نو کرام روانا لے زداروں رو رو کے آدھی میں ہوں دی غربت کرون نیاں جڑا دیگر لے آدھا آلیا بہین میرا باس لائے گے میرا اکبر لائے گے میرے کمین دشمنن رو رو کے آدھا اپنی موت دا ڈر نہیں میں حسینہ میں کو درد روین دے تیرے برک ادا بس روانا لے امام دی جھولی دنیا تو ٹر گئی لفظ تیرے بچوں کو یادن قافلے دا سالار ہے سالار دا نام داؤد ہے عقل ماری سیاہیا اور ایک سامنے کوئی غریب ہے جن دے نال نہ کوئی میت چھواون والے تیری ہائے کرن دے صدقے رون والے دا دارو رو رو کیا دے دیکھنا ٹر دے لے اما آکھا پردیس سچ کہیں شریف دا میت ہوئے کنڈ نہ کرائے شریفاں تے وقت آوین وقت بادشاہ تے آوین بس رون والے گھوڑوں تو لتھن قریب آئین دعود حقل ماری پردیسی میرا سلام سیادہ دے میری سلام آدھے پردیسی ایر غریب ہے تیرے ناول میت چواوانا لا کوئی نہیں سیادہ دے نروان دیر کربلا مارے گئے واہ واہ بسم اللہ لکھواری اکھ رو رو کیا دے پردیسی ہوں تیرا کون مارا سیادہ دے نروہ میرا ڈاڈا مارا سارے مہمان مارے سارے جوان مارے سارے جھولیاں لے مارے جڑا دادا رہے کر سنگے رو رو کیا دے پردیسی ہوں رو نہیں تیرے نال جنازہ پڑھیں دے تیرے نال میہ جوہیں دے اگو باکر امام میں پچھو فضا دے بچنے را وستیاں جائیں دے لوگو میرا وطنے میرا گھر شریعت حکمے زمانے دا دستورے چھڑیں کوئی جنازہ پڑھاوے بھائی جان پہلے وارس مطام کل اجازت گھلے تیرے میرے پنجویں امام پچھنے ٹیرو رو کیا دن دوں دے جنازہ پڑھاوے واہ واہ
बिस्मिल्लाह करा लख बार आखा क्या बा उते तेरे रोवण दी मैं ताके तक भी हो से आखरी वैन मिंबर बाबे दे हवाले अल्लाह गवाए आदे परदेसी मेरी कोई माए आदे नरवाए तेरी माँ फिजाए मई माँ मोहम्मद बाकेरा जरा पता लगे मेरी माए मौला दर्जात बुलंद करे बाबा साबिर हुसैन शाबी हलाल उन्ना दवें तेरिया झोलियां तक बचाना जाना रो रो क्या दे मौला जे मेरी माए तुसा जमाने दे इमाम मिन्नत लाओ मेरी माँ को आको मेरे नाल बोले रुबा करी इमाम टुरे रो फिजा दे बछड़े टुरे ना मेरा इमाम रो रो क्या दे रानी बछड़े मिलना नी बछड़ा दा नाम आना बंद कफन दे खोल गएरा हक्का मार क्या दे बिस्मिल्ला करा मेरा हसन है या मेरा हुसैन सैयदा हसन हुसैन दा नाम आना रो क्या दे रानी ना हसन है ना हुसैन है बचना दूध मिलना है दूध नाम आना मैया तो हल गई है भाई जान रो रो के पैया दिया लाल न रो आ मेरे कोई बचड़े नहीं मेरे बचड़े होवे ना होवे ले होवे ना जरा अकबर दिला चाहिए वदा रो रो के वजा दालिया में मेरा अकबर लह गया।